لو جی، گائیں چیک کرو جناب، تے گائیں دا سیل اے ویکھو ماشاءاللہ۔ لاگے آ کے کیمرہ مین ذرا چیک کراؤ ساڈے ویوراں نوں۔ ایہہ تھن شن پھڑیا۔ لو جی، گائیں واقعی صحیح اے تے سوہنی اے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے ویوراں نوں، ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ تے اج جناب تہاڈی خدمت چ لے کے آئے ہاں اسیں جناب ساہیوال کراس دی بہترین گائیں تے سوہنی جناب، تے رنگ اک ہی رنگ لال رنگ دا، جیہڑا کہ ساہیوال دی پہچان اے۔ تے ماشاءاللہ سوہنی گائیں اے جناب، تے وڈا وڈا جناب ایہدا ہوانا اے تے بہت زیادہ ددھ دیندی اے ماشاءاللہ۔ تے تہانوں ایہدا جناب کرانے آں تعارف تے گائیں وی وکھانے آں تہانوں، تے ایہدے مالک نال وی ملانے آں کہ کنے دی ایہناں ویچنی اے، ایہدی خوراک کی اے تے ددھ کنا دیندیاں نیں تے کنی دیر تک ایہنے سونا اے۔ ٹھیک اے دوستو، ساریاں خوبیاں ایہناں دے مالکاں نوں پچھیے، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تے ویڈیو مکمل ویکھنی اے۔ اج دی ویڈیو چ تہانوں بہت زیادہ مزہ آن والا اے انشاءاللہ تعالیٰ۔ گھر رکھن والی گائیں تہانوں وکھان لگے آں جناب۔ ٹھیک اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ آؤ فیر جناب تہانوں مالکاں نال ملائیے تے نالے گائیں دا وزٹ کرائیے۔ ٹھیک اے جی، آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او کی حال چال نیں جی تہاڈے؟ ٹھیک ٹھاک مولوی صاحب۔ ہور صحت طبیعت ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ کم شم ٹھیک اے؟ ٹھیک، رب دی رحمت۔ اچھا جی، تے ہور جناب، ایہہ گائیں کیہڑی نسل دی جے؟ ایہہ جی ساہیوال کراس اے جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ ویچنی اے تسیں؟ ہاں جی، فروخت کرنی اے۔ تے ایہنوں ٹور کے وکھاؤ تھوڑا جیہا، ساڈے ویوراں نوں پتہ لگے جناب، ایہدا ہوانا شانا تے ایہدا جناب تھن۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو یار، تھن وی چیک کرو ایہدے تے ہوانا وی چیک کرو۔ ماشاءاللہ خوبصورت گائیں اے جناب، ویکھو جناب کھلوتی دی گائیں۔ اے ہے ہے ہے۔ ہوانا تے جناب تھن ایہدے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ یار۔ ایہہ جی چودھری جی کنویں سوئے اے؟ ایہہ جی دوسرے سوئے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے کنے کو دن تک ایہنے سونا اے؟ 2-4 دن ہی، تیار ہی اے تقریباً۔ تیار ہی؟ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ دوسرے سوئے؟ دوسرے سوئے۔ اچھا۔ ہاں جی۔ تے ساہیوال کراس؟ ساہیوال کراس۔ تے جناب، خوراک کی اے ایہدی، کی پا رہے او ایہنوں؟ ایہنوں ونڈا پانے آں تھوڑا بہتا۔ اچھا۔ تے پٹھے پانے آں ہرے۔ ٹھیک اے۔ ہاں جی، بس۔ ونڈا کیہڑا استعمال کرن ڈئے او؟ ونڈا اسی جی 5 نان 25 نمبر۔ اچھا جی۔ ہاں جی۔ چنگا ونڈا اوہ؟ چنگا ونڈا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے ٹورو ایہنوں، ہتھ شتھ لاؤ، ایہہ سیل اے، کیہو جیہی اے؟ مطلب ساڈے جے کسے نوں چاہیدی ہوئے جناب، تے اوہ کتے لتاں لُتاں نہ ماردی ہوئے اوہنوں۔ بالکل اصیل اے۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ لتاں نہیں ماردی۔ ٹھیک ہو گیا، صحیح اے جی۔ تے کنے دی ایہہ سیل کرنی اے تسیں؟ اسی تقریباً فائنل فائنل 3,20,000 دی سیل کر دیاں گے۔ اچھا جی۔ ہاں جی۔ فائنل؟ فائنل۔ نہیں، پیار والا ریٹ لان۔ کوئی کر دیاں گے لیس، کوئی 2-4 ہزار دی ہو سکدی وچوں پیار۔ محبت کر لاں گے۔ ہاں جی، محبت کر لاں۔ تے گارنٹی؟ گارنٹی۔ پوری؟ پوری۔ ایہدی تھناں دی؟ تھناں دی ساری کلیئر۔ اچھا جی، ایہہ ددھ کنا کو دے چھڈے گی؟ ددھ دے چھڈے گی 14-15 کلو۔ اچھا جی۔ تقریباً۔ تقریباً۔ ہاں جی۔ یعنی کہ ایہدی سیوا سووا پوری رکھو۔ ہاں جی، سیوا سووا۔ تے انشاءاللہ 14-15 کلو ددھ دے گی۔ دے گی۔ اچھا جی۔ ہاں جی۔ کیا بات اے جی، ایہہ چیک کرنے آں نا اسیں وی، تھناں نوں ہتھ لا کے ایہنوں چیک کر سکنے آں اسیں؟ ٹھیک اے، کرو۔ اچھا۔ ہاں جی۔ لو جی، گائیں چیک کرو جناب، تے گائیں دا رنگ چیک کرو تے صحت مند اے ماشاءاللہ۔ کلر ایہدا لال جناب، لال تے کالا، تے لتاں وی ماردی پئی۔ نہیں یار، سیل ہی اے۔ سون توں بعد جیہڑیاں نیں ایہہ ہو جانی اے ہور سیل۔ ایہہ ویکھو ماشاءاللہ۔ لاگے آ کے کیمرہ مین ذرا چیک کراؤ ساڈے ویوراں نوں۔ ایہہ تھن شن پھڑیا دا جناب، تے پوری سیل ساؤ جناب گائیں اے، گھر رکھن والی، چنگی نسل دی، ددھ دین والی، ددھ پین والی۔ ایہہ گائیاں نیں جنہاں دے ددھ چوں سمیل وغیرہ نہیں آندی۔ تے جناب ددھ وی چٹے رنگ دا، کیوں جی؟ ہاں جی، ددھ ایہناں پیور چٹا، جس طرح کہ مجھاں دا ددھ اے، اوس طرح جناب ایہناں دا ددھ اے کہ لار رنگ دا کوئی نئیں، مکھن ملائیاں صاف ستھریاں، ہیں؟ ہاں جی۔ مفید ددھ گائیں دا جناب۔ تے ایس واسطے دوستو، جس کسے نوں وی چاہیدی ہوئے جناب، اوہ ایہناں نال کر سکدا اے رابطہ، ساڈے نال کر سکدا اے۔ اسیں ایہناں دے ڈیرے تے لے کے آواں گے انشاءاللہ، پوری محبت پان گے تے جناب گارنٹی وی دین گے جانور دی۔ کیوں، انج ای گل اے جی؟ گارنٹی دیاں گے۔ اچھا جی۔ ہاں جی۔ پوری؟ پوری۔ تے ٹورو تھوڑا جیہا گائیں نوں جناب، ساڈے ویوراں نوں لگے پتہ کہ گائیں جیہڑی اے اوہ صحیح سلامت اے، صحت مند اے، ماشاءاللہ۔ صحت مند اے۔ اچھا جی۔ ہاں جی۔ لو جی، گائیں واقعی صحیح اے تے سوہنی اے۔ 3,20,000 ایہدی قیمت؟ ہاں جی۔ 3,20,000 روپیہ ایہدی قیمت جے دوستو۔ ماشاءاللہ چیک کرو جناب، ایہہ تے حوانہ صحیح نظر آ رہیا۔ لت پچھے ہٹائیں تھوڑی جیہی ایتھے۔ ہن لے یار ذرا کلیئر ایہدی جناب ویڈیو ہونی چاہیدی اے۔ نئیں نئیں، دوروں ویڈیو لینی اے کہ میں وی نظر آواں تے جناب ویہڑی وی نظر آئے تے حوانہ وی نظر آئے۔ ٹھیک اے، سوہنا کم۔ ٹھیک اے دوستو، تے اپنا فون نمبر چودھری جی دے دیو ذرا ایتھے آ کے۔ فون نمبر دیو اپنا۔ جیہڑے بندے رابطہ کرنا ہووے، ساڈا فون نمبر لے لو، 0301 530 9383۔ ٹھیک۔ اس نمبر تے رابطہ کر کے آ سکدے او۔ ہاں جی، پوری محبت۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، حوانہ چیک کرو یار گائیں دا اوئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، سوہنی گائیں اے یار۔ حوانہ چیک کرو تے تھن چیک کرو یار، کی لیول اے یار تھناں دا ویکھو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تھن جناب تے پوری دوری تے جنی کو ہونی چاہیدی اے، ہیں؟ ہاں جی۔ ماشاءاللہ، سوہنی گائیں اے یار، زبردست۔ ایہہ کیہڑی نسل اے چودھری جی؟ ایہہ ساہیوال کراس نسل اے جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، خوبصورت تے رنگ چیک کرو گائیں دا، ویہڑی دا۔ کنویں سوئے اے؟ دوجا سوا سونا جی۔ اچھا۔ ہاں جی، دوسرا۔